او کھنو کھنو سڑیندہ بیٹھا ہے کالے یمندہ ڈلیندہ بیٹھا ہے ممتاز مٹی دا ڈھیرا بنا دے پہلو جنت وچھیندہ بیٹھا ہے جنڈے دل ہوپے علی کہنا ہو سی جنڈے دل ہوپے علی کہنا ہو سی ممتاز ہوندی بھلی کہنا ہو سی وہ بھویں موسی مرے او مکے دے اندر معاشر کو زامن نبی کہنا ہو سی سائیں دے صدقے منہ بن گیا ہے سائیں دے صدقے منہ بن گیا ہے ہی دے تھیسے منہ بن گیا ہے بدل ویندا ممتاز اسادہ یاد دا منہ بن گیا ہے ساکو داد تے جھوٹے ول دے ساکو داد تے جھوٹے ول دے ساکو سائیں دا رخ انور نظرے ہر جھوٹے وچ میراج کتے ہر جھوٹے وچ دل بر نظرے وہ ساکو کافر صادفہ میں فتوے لا ممتاز ساکو ازہر نظرے اس رب کو سجدے تہوں کی تن ساکو ہر جا یاد دا گھر نظرے میری سید دا تارا زہل تے آئے جدا ہاتھ بدلی جیت میری میری سید دا تارا زہل تے آئے جدا ہاتھ بدلی جیت میری دھوم مچ گئی دل وچ خوشیاں دی ہر آس اجاگر ریت میری آس اولا تقدیر پنی لگی سائیں دے ناز جا پیت میری ممتاز قیام رکو میرے جت قدم حبیب مسیح میری اے خوشبو مہک پھلک توڑی کائنات کیا لشکار کھڑے اے خوشبو مہک پھلک توڑی کائنات کیا لشکار کھڑے جے کو نور اپنے تو رب جوڑے ہوں نور دا تھا اظہار کھڑے انہا جلوہ رب دا جلوہ ہے کائنات دا وادی میار کھڑے ممتازن جلوے عاشق لگ ایک تھا عروات پار کھڑے کیوں کل کائنات وڑی چاہیے کیوں دیتے رات کو رقص آگے کیوں رقصن کل کائنات دے وچ کیوں ہر لمحات کو رقص آگے کیوں کفر دیوار پٹھان دی ہے کیوں لات منات کو رقص آگے ممتاز سنے ہم سہیں آگے تو کل کائنات کو رقص آگے میراج دی شب کائنات تلے میراج دی شب کائنات تلے میرے سیندی ہی نالین اٹھے جبریل دی حد مک صدرہ گئی ہر شاہتوں شاہ سکلین اٹھے عید دی ممتاز جدا میری زہرہ سین دے چین اٹھے کائنات دی رحمت تلے ہی مونڈے دے ہن حسنین ہوتے تخلیق کی تم کائنات جڑی تیری میں لجپالی دے صدقے محبوبہ تخلیق کی تم کائنات جڑی تیری میں لجپالی دے صدقے میری رحمت جگ دے وستی ہے تیری کملی کالی دے صدقے تو میڈا ہی میں دیڑا ہاں سارا جگ ہی ڈالی دے صدقے ممتاز قرآن دا ہر پارا تیری شان نرالی دے صدقے ممتاز قرآن دا ہر پارا تیری شان نرالی دے صدقے